میر دا چوہان ہویا رمبے شہر دے وچ، جیہدے پنج پتر سن، چار ویاہے سن، اک ویاہن والا رہ گیا۔ اگلے کڑم نے چٹھی لکھ کے پا تی، دھی آلے نے، 8 دناں دے اندر اندر ڈھک پویں تے ساک تیرا، نہیں تے تیرا ساک کوئی نہیں۔ بادشاہ نوں جا کے پچھدا، جی وے بادشاہ، مینوں کی تنخواہ دینا ایں مہینے دی؟ آکھیا، 12,000۔ کنا چر ہو گیا تیری نوکری کردے نوں؟ آکھیا، 12 سال۔ کسے مہینے دی مینوں تنخواہ دتی آ؟ آکھیا، نہیں۔ کہن لگا، 12 سالاں دی نوکری چھڈی، اک سوا پہر مینوں راج دے دے، میں پت دا ویاہ کرنا اے۔ میرا میل جو مرضی شہر دے وچوں کھاندا پیندا پھرے، کوئی ہتھ نہ روکے۔ بادشاہ نے سوچیا، 12 سالاں دی نوکری گن کے دتی، کئی خزانے ویہلے ہو جانے نیں۔ سورمے نوں آکھن لگا، جا، تینوں میں سوا پہر راج دتا۔ راج لے کے سورما باہر درباروں آ جاندا اے۔ بیربل بھٹ دربار نوں تریا جاندا اے۔ بادشاہ نے پچھیا، وزیرا، 12 سالاں دی نوکری چنگی کہ سوا پہر دا راج؟ وزیر کہن لگا، عقل دے انھیا بادشاہ، راج تے 1 منٹ دا ای برا سورمے نوں، جتھے 12,000 دینا، اوتھے 13,000 دے دے، میرے آکھے لگیں تے راج نہ دیویں۔ آکھیا، ٹھیک آ۔ سورمے نے اینیاں گلاں اپنیاں کناں دے نال سن لئیاں۔ وزیر باہر آ جاندا، سورما بھوں کے فیر دربار دے وچ چلا جاندا اے۔ آکھیا، آ بھئی۔ آکھن لگا، جی وے بادشاہ، مینوں بگے تے کالا پا دے، میرے دل دے وچ کجھ وسوسہ پے گیا، تیرا کی پتہ گھڑی کو نوں مکر جاویں۔ بادشاہ کہن لگا، میں تینوں راج نہیں دینا، جتھے 12,000 لینا اے، اوتھے 13,000 میرے کولوں گن کے لے لا ہنے۔ جدوں اینا جواب کیتا، سورمے دی آڑو آڑو جیہی اکھ، پونی پونی جیہی مچھ، بھئی گڈے دی ناہ ورگی دھون تے برجی ورگا جوان، لٹ لٹ اکھیں جگن لگ پئیاں۔ پھیر کے سجی مچھ دے اُتے ہتھ، کھلو کے دربار دے وچ، بھئی اک جواب کردا کیہدے نال؟ اک اکبر بادشاہ دے نال، تے کیہڑا کر کے دسنا چاہندا اے۔ گلاں سنیاں میر داد بہہ کندھاں اوہلے، بادشاہ کاہنوں میں بھٹ تپاونے۔ کاہنوں میں بھٹ تپاونے اوئے جے بھڑکن شعلے، بادشاہ کاہنوں میں گڑھ حصارنے جے رن جت لین گولے۔ کاہنوں گڑھ حصارنے جے رن جت لین گولے، بادشاہ کاہنوں میں راکھی پالنا سنبھوں دھرت نہ تولے، بادشاہ کاہنوں میں بیٹا پالنا۔ کاہنوں بیٹا پالنا وچ میدان دے ڈولے، کاہنوں میں نار ویاونی او میرے سامنے بولے، بادشاہ کاہنوں میں کنڈا مانجنا۔ کاہنوں میں کنڈا مانجنا جیہڑا کھپے نہ کھولے۔ اوئے تیری تے میری اکبرا لگی وسر بھولے۔ بھائی بھراواں سکیاں تے اج کل اوئے پے گئی پولے۔ میر داد کتھے آ جاندا اے؟ آپ دے گھر، آپ دے بچیاں نوں اکٹھیاں کر کے بچیاں دے نال جواب کردا تے کی آکھدا اے؟ میاں کہندا بچڑی اوئے کو کیتی واراں، کیتی میدانے جھک رہیاں نیں ساہو تلواراں۔ کیتی میدانے جھک رہیاں نیں ساہو تلواراں۔ ایہہ ڈھائی کھلے جگ دیوتا اوئے روشن سنساراں۔ اج پورے وی دن کردی او جدوں میں ونگاراں۔ اج کان چلا دیو لہواں دے لشکن تلواراں۔ تسی لٹو خزانے اکبر جگ تے تر پین واراں۔ میر داد دے بچے کہن لگے، باپ آپ کی کون؟ آکھیا، راجپوت۔ آکھیا، راجپوت نا چونہہ بھاتاں دے ہوندے نیں، کیہڑے راجپوتاں چوں راجپوت آ؟ آکھن لگا، مینوں تے پتہ نہیں کیہڑے کیہڑے ہوندے نیں۔ آکھیا، اک راجپوت او جیہدی اکھ میں شرم، دوجا راجپوت او جیہدے دوارے میں دھرم، تیجا راجپوت او جیہڑا ریشم تھی نرم، چوتھا راجپوت او جیہڑا میدان چ گرم، تے پنجواں راجپوت او گھروں بڈھی کولوں سلیپر کھانے تے باہر کمیاں تے جا کے دبا پاؤنا۔ آکھیا، اوئے مینوں کیہڑیاں چوں سمجھیا جے؟ آکھیا، سلیپر کھان والیاں چوں۔ کیوں؟ اک واری آ جاندی آ بچیاں دی، اک اپنے باپ دے نال جواب کردے تے کی آہندے نیں؟ وچھڑے میر داد دے اکٹھے ہو گئے سارے ای۔ او شیراں وانگر بک تے دیندے للکارے ای۔ بابلا اوئے آکھی جائیں ول فتح چند۔ آکھی جائیں ول فتح چند ایسے دربارے ای۔ او آکھی اے ماں بانیاں جلے تیر نے مارے ای۔ اوئے آکھی راجہ امر سنگھ شاہیاں دربارے ای۔ آکھی وے پت فرید دا دلہ ساندل بارے ای۔ آکھی وے پت فرید دا دلہ ساندل بارے ای۔ آکھی وے ہو گئے ویر جودھ تلونڈیاں والے ای۔ او توں آکھیں نہ ہویوں بابلا پھڑ کے دشمن مارے ای۔ تہانوں جیوندا آ گیوں اپنے گھر بارے ای۔ اوہناں ہتھیں نیزے پکڑی لے ہو ترے نیں کالے ای۔ اونا چر نوں بادشاہ 12,000 دی ڈاڑھی لے کے کتھے آ جاندا اے؟ رمبے شہر دے وچ آن کے تمبو لا تے۔ میر داد چوہان دی نظر پئی، اک بچیاں دے نال جواب کردا اے تے کی کہندا اے؟ او نظر چلی بادشاہ نوں میوے دی ڈالی، او شیر گڑھ کشمیر دے رنگ سرخی لالی، باسپتی بادام مشکن کابل والی۔ باسپتی بادام نے مشکن کابل والی۔ رمبے چ ڈیرا آ لتھا حاکم ویکھ 42۔ تمبو کناتاں لگ رہے تے دیوے بلن دوالی۔ اوئے، اوہ وی ڈالی لٹ کے میر نے اندر پا لئی۔ جا کے کہہ دیو بادشاہ نوں میر نے لٹ لئی ڈالی۔ پر جو گل آکھی سورمے مونہوں پال دکھالی۔ آ بچیاں نوں کہن لگا، میں ڈالی لٹ لئی آ، تسیں جا کے دلی دے خزانے لٹ لیاؤ۔ بچے کتھے چلے جاندے نیں؟ دلی۔ دھا پایا کرنیل نوں جتھے آ خزانے۔ او دھا پایا کرنیل نوں جتھے آ خزانے۔ اگے شاہ شرف الدین دھریے نذرانے۔ ایہہ دولت دے پیر ساڈے آ کرنے گزرانے۔ ساڈی عیب پچھان نہیں رکھنی۔ اوئے عیب پچھان نہیں رکھنی اسیں ہاں فلانے۔ 70 دو 72 گل گنی دیوانے۔ اوہ تے آ گئے رمبے شہر نوں دلی دے لٹ خزانے۔ جدوں خزانے لٹ کے آ جاندے نیں، عالی جاہ میر داد چوہان نے بچے دا ویاہ رچا دتا، گنڈھیں پھیر دتیاں۔ آپ دا بھرا محمد خاں اونترا نکھترا دھکے مار کے شہروں باہر کڈھیا سی، ککھاں دی کلی پا کے بیٹھا۔ جس ویلے میل آیا بھرا دے گھر تے محمد نے سوچیا، بھرا دے گھر اج چار بھرا آئے نیں، سارے چول ہی نہیں کھان آئے ہوندے۔ کوئی وچ ایسا بھرا ہوندا اے جیہڑا پاٹے نوں سیون والا ہوندا اے، بھلا اج ساڈا دوواں بھراواں دا اج کوئی سلوک کرا دیوے۔ جس ویلے آیا بھرا دے گھر تے اگے ماریا دھیان تے بھرا نیوندرے دے اتے بیٹھا۔ کڈھ کے 21 روپیے تھال دے وچ رکھ دتے تے کہن لگا، لے او ویرا، اونترے نکھترے دا نیوندرا لاہ لا، میں کیہڑا بھلکے تیتھوں منگنا۔ کڈھ کے 21 روپیے تھال دے وچوں باہر سٹ دتے۔ آکھیا، کوئی میرا لاگی کمی ہیگا ایتھے؟ نائی مراسی باہمن اٹھ کے کھلو گئے، ججمان کول ہی آ۔ نائی نوں آکھیا، ایہنوں مار کے دھکے باہر کڈھ۔ اوہنے آکھیا، میری تک نہیں پیندی، اوسے پیو دا پت توں آ، اوسے دا ایہہ آ۔ نائی نوں آکھیا، توں؟ اوہنے آکھیا، جی میں وی اوسے پالٹی دا ہی آں۔ باہمن نے مارے چار دھکے، دو چار مارے چھتر، بوہیوں باہر کڈھ دتا۔ باہر جا کھلوتا دروازے دے وچ تے کی آہندا اے؟ اوئے اگوں محمد بولدا اے، گل سن سلطانا، ویرا توں بہویں اتے تختی تے جوڑا جھاڑ کے پانا۔ توں بہویں اتے تختی تے جوڑا جھاڑ کے پانا۔ تیریاں میں گھوڑیاں سر میرا تے جتیاں تیریاں، وڈیا وریامہ۔ اینا جواب کر کے میرداد تر کے کتھے آ گیا؟ اپنی کلی دے وچ۔ میرداد چوہان ہن پت نوں لے کے جنجے چڑھدا اے۔ جس ویلے کلی دے کولوں دی لنگھدا اے، اک واری محمد دی آ جاندی اے، رو کے بھرا نوں آہندا، مینوں وی دو گھڑیاں جنج دے نال لے چل۔ بھلا وی کیہڑا جواب کردا اے۔ او میرداد چوہان اوئے وے ہار چا آئی، دھر کے نیں گنڈھیں پھیریاں کل میل سدایا ای۔ کجھ آ گیا سی لہندیوں، کجھ اوہ چڑھدا آیا ای۔ کجھ آ گیا سی دکھنوں تاں پورب آیا ای۔ اودن گانا بدھا بھین نے، اودن گانا اوئے بدھا بھین نے مامے کھاریوں لایا ای۔ رنبے وچوں نکلی کے اوئے موکے ول آیا ای۔ اگوں محمد خان کیہڑا سخن سنایا ای۔ مینوں وی لے چل جنج نال، ہاڑا رب دا پایا ای۔ جدوں ایہناں جواب کیتا، اک واری عالی آ جاندی اے۔ کیہدی؟ میرداد چوہان دی، اک بھرا دے نال جواب کردا اے۔ اگوں میرداد بولدا، کی آکھ سناواں، پچھاں ہٹ جا کتیا تینوں سمجھاواں۔ اوئے جا جنڈو چرس پی کے مان ٹھنڈیاں چھاواں۔ جنڈو چرس پی کے مان ٹھنڈیاں چھاواں۔ اج تیرے باجھوں محمدا اوئے میں پت ویاہواں۔ تینوں کھڑاں نال جنج دے میں نموز گھٹاواں۔ توں جتھے بہویں وچ جنج دے میں بہتا شرماواں۔ جے بدو بدی توں آویں گا، کتیاں توں میں تڑواواں۔ جدوں ایہناں جواب کیتا، عالی اک واری آ جاندی اوس ویلے کیہدی؟ محمد خان دی۔ اک جواب کردا کیہدے نال؟ اگوں بھرا دے نال۔ تے کی آہندا اے؟ اگوں محمد بولدا، کی آکھ سناواں، اچے نیویں چون تے ویرا اوئے رکھاں باجھ گراں۔ ایہناں بھائیاں جیڈ نہیں جوڑیاں، ایہناں پتراں جیڈ نہیں، نہ بھائی مردے تے باہواں بھجدیاں۔ بھائی مردے تے باہواں بھجدیاں، اوئے پت مرن تے جاندا ای نہ۔ کدے دھر دھر رسیاں بنھدے نہیں، ایہناں عہد گیاں دے تھاں، اوئے جیہڑے عہد گئے ایس جہان توں۔ جیہڑے عہد گئے ایس جہان توں، اوئے گل ہوئے نیں اوہناں دے ناں۔ اودن چارے کوٹاں سنجیاں نیں، جدن مرے پیو تے ماں۔ اوئے میں واسطے پاؤنا رب دے، مینوں لے چل جنجے اگانہہ۔ جدوں ایہناں جواب کیتا عالی جا، آس ویلے آہندے نیں، میرداد بولدا، کی آکھ سنایا، پچھاں ہٹ جا کتیا تینوں سمجھایا۔ سٹ کے وچ کلی دے موکے شہر نوں آیا، مار کے دھکے کلی دے وچ سٹ دتا، لے کے تر پیندا۔ اک واری مگروں آ جاندی اے کیہدی؟ محمد خان دی۔ اک بددعا دیندا بھرا نوں وی، کیہڑی بددعا دیندا اے؟ اوئے اگوں میں انج بولدا، کی آکھ سناواں، ویرا جیوندے بھائی نہ چھڈیے، اوئے گل گنی دناواں۔ ویرا جیوندے بھائی نہ چھڈیے، اوئے گل گنی دناواں۔ آہندا ایہہ مایا من موہنی آ، اوئے ٹلدا پرچھاواں۔ ایہہ جنہاں پنجاں دا مان کریں، ایہناں مر جانا، تیرے پنجے پتر مر جان گے۔ تیرے پنجے پتر مر جان گے، تن مینوں لگے میں جانا۔ ویرا اکھیاں توں انھا ہو جاویں، لبھے تھاں ٹکانا۔ بھراوا ٹکڑے کھاویں منگ کے۔ ویرا ٹکڑے کھاویں منگ کے، ہو جائے جلوانا۔ توں ٹاہلی لٹی بادشاہ دی، مگروں خبر پہنچاواں۔ آہندا تیری وطا منیاری توں مگروں بھنگ گھٹاواں۔ مینوں لے چل موگے شہر نوں، اوئے جنج ویکھن جانا۔ ایہہ جواب جس ویلے مہربان کیتا، میرداد لے کے پت نوں ٹر پیندا اے۔ اک پنڈ دے وچ دی جنج لنگھدی آ، چار پنج کڑیاں پانی بھرن ڈئیاں، ساری جنج لنگھ گئی۔ میرداد پچھے آؤن ڈیا، اک کڑی بولی، اوہنے آکھیا، نی آہ جیہڑی جنج ٹری جاندی اے، تناں بھاتاں دی آ۔ اک چول کھاؤ ہوندے نیں، اک مچھ برڑو ہوندے نیں، اک عزت دے بھیال ہوندے نیں۔ میرداد آکھن لگا، بھینا، ذرا مینوں ایہناں دی ونڈ کر کے دس۔ ویرا، چول کھاؤ تے اوہ ہوندے نیں جنہاں نوں تے مالکاں جنج نال کھڑنا ہوندا، اوہناں نوں تے مہینہ اگ دی آکھ چھڈدے نیں۔ جس ویلے جنج چڑھنی تے اوہناں گلی چ کھلوتیاں ہونا، آکھنا، چل فیر کرم دینا، تینوں جنج نال لے چلیے۔ جنج اجے اوتھے ای ہونی پنڈ دے وچ تے اوہناں نے اگ دی پلیٹ فارم تے ٹہلدیاں پھرنا۔ گھر آؤندیاں نوں بڈھی نے پچھنا، سنا اگلیاں کڑماں نے کی کجھ دتا لیا، کی ویہاراں تے لگا توں جنج نال گیا؟ اوہنے آکھنا، نال مان دے کھا کے چول، ڈاہ کے گوڑھی چھاویں منجا جیوں ستے آں، نہ گھر گئے آں، نہ پتہ کی دتا تے کی لیا۔ اوہ تے جاندے نیں چول پھکن۔ مچھ مروڑو اوہ ہوندے نیں جے اگلے گھر گل وگڑ جانی، جنج ساری اگلے گھر ہونی تے اوہناں نے اگ دی پنڈ آن وڑنا، آن کے سارے پنڈ دے وچ کاں وٹی پھیر دینی، میت کوئی نہیں ڈولا لے کے آوے۔ جے اوہدا رب نے کم چنگا چنگا کر دینا تے آکھنا، جے میں ایہناں دے نال جاندا، ایہنوں مویاں نے ڈولا دینا سی، میرے یار بیلی ہیگے سی، پا لا کے ایہدا کم سدھا کر دتا۔ اوہناں دوہاں پاسے لت رکھنی، اوہ ہوندے نیں مچھ مروڑو۔ عزت دے بھیال، سکے ویر ماں پیو جائے، جنہاں اک ڈھڈ لتاں دتیاں ہوندیاں نیں، گانہہ دیاں دھاڑاں ساریاں ای بھج جاندیاں نیں۔ اوکھی دے ویلے اوہ کم آؤندے نیں۔ میرداد نے سوچیا، کوئی گل نہیں، اوہدے کولوں کیہڑا پت ویاہنوں رہ چلیا۔ آہندے نیں جنج ڈھکی میرداد دی کوئی 13 تالی، اوتھے چلن ہوائیاں اچیاں کوئی تارو تاری۔ اوہناں سوہنی جیہی جگہ ویکھ کے اوتھے جنج اتاری، اوتھے چن چن سوہلے گاؤندیاں او بادشاہ دیاں ناری۔ آہندے نیں کہ اگلے کڑم دا وی اک بھرا املی سیگا۔ جنج جا کے جدوں بہہ جاندی آ تے املی دا املی یار ہوندا، آکھن لگا، اج میں وی تے جنج نال آیا ہونا، اج چل کے یار نوں ملنے آں۔ اک تر کے آؤندا اے، اک آن کے بھلا وی ویہندا اے تے مہمد نظر نہیں آؤندا تے کیہڑا جواب کردا اے؟ او تریا آیا املی، او تریا آیا املی، ول اج جنج دے جے آیا، وچ اج جنج دے اوئے آ کے دھیان املی نے پایا۔ ویکھے چاروئے چفیرے تے محمد نظرے نہیں آیا۔ ماریاں دادے نوں واجاں، سد کے کول جے بلایا۔ سچی گل دس دے دادا اوئے، محمد کیوں نہیں گا آیا؟ مراثی نے سوچیا، جے ایتھے جھوٹھ ماریا تے گل وگڑ جانی آ۔ اک واری آ جاندی آ مراثی دی، اک بھائی املی دے نال اگوں جواب کردا تے کی آہندا؟ او بولدا دادا، بولدا دادا، کی اج بات جے سنائی، جدن دے مثلے نے دن، زحمت محمد نوں آئی۔ لکھاں آہندے نے سیانے، رام آیا جے نائی۔ اوئے جے مر گیا محمد، ساری عمر دا اڑاما سر توں لہنا جے نائی۔ سانوں موڑ دیو چھیتی اوئے، رات رہنا جے نائی۔ جدوں ایہناں جواب کیتا، اک واری آ جاندی اس ویلے کیہدی؟ املی دی۔ اک جواب دیندا کیہنوں؟ اک مراثی نوں۔ تے کی آہندا؟ او بولدا املی، کی بات جے سنائی۔ او بولدا املی، کی ہن بات جے سنائی۔ جھوٹ مار آئی دادا، سچی گل نہیں سنائی۔ املی اوئے بہتا سی ماندا، چٹھی کیوں نہ پائی؟ او لکھ کے پا دلوں چٹھی، اوئے لیندے دن گاں ودھائی۔ لکھ کے پا دلوں چٹھی تے لیندے دن گاں ودھائی۔ تے کاہدیاں جنج دیاں خوشیاں، او جے گھر ماندا سی بھائی۔ ساک مہمند نوں دتا، میر نوں جاندے نائیں۔ اوہنوں ساک کی دینا، او جیہدے نال نہ بھائی۔ جنا چر مہمند نہ آیا، اوئے ڈولا تورنا نائیں۔ جنا چر اوئے مہمند نہ آیا، ڈولا تورنا نائیں، تورنا نائیں۔ تسی مڑ جاؤ اے خالی، جیہڑے آ گئے جے راہیں۔ آکھیا، پانی لے جاؤ گھر نوں۔ جنج نوں منجیاں دے اتوں اٹھا دتا۔ آکھیا، جنا چر مہمند نہ آوے، اونا چر ڈولا نہیں تورنا۔ آکھیا نا، جنج اٹھ کے شہروں باہر آ گئی۔ ہن مراثی آکھن لگا میرداد نوں، جے توں حکم کریں تے میں جا کے لیاواں اوہنوں، مہمند خان نوں۔ اوہنے آکھیا، توں کس طرح لے آویں گا؟ اوہنے آکھیا، چوڑے والے دی چوڑے والا بانہہ پھڑدا اے، پیالے والے دا پیالے والا یار ہوندا اے، میں اوہنوں جا کے لے آؤنا اے۔ اودھروں مہمند خان وی آہندے نیں بہہ کے کلی دے وچ دعا منگن ڈیا، یا رب العالمینا، توں آہنا میں اج دی والے نوں گل نہ لاؤنا تے خودی جیہڑی میری خوراک آ، کوئی بندہ جنج دا پچھاں نہیں مڑیا، کسے کم دے وچ آن کے میری لوڑ نہیں پئی۔ ماریا دھیان تے ویکھیا مراثی تریا آوے۔ آکھن لگا، جیہڑا مراثی مڑیا آؤندا، کوئی دال چ کالا کالا ہے۔ مکتیر پھڑ لئی۔ آکھن لگا، مراثی والے کنڈے جھاڑ کے گل فیر پچھوں۔ دوروں کھلو کے دعا سلام لئی۔ آکھیا، آ دادا۔ آکھن لگا، مکتیر رکھ دے، فیر تینوں میں گل دسنا۔ مکتیر رکھ دتی، لاگے جا کے کول بہہ گیا۔ آکھیا، گل کی آ؟ آکھن لگا، سن لا۔ اک واری آ جاندی اس ویلے مراثی دی، بھئی اک آہندے نیں مہمند نوں گل سناؤندا اے تے کیہڑی سناؤندا آ۔ آہندا بولدا ای دادا، بولدا دادا اوئے کول مہمند دے جا کے، جنجے چڑھ پئے ساں رمبیوں، ڈھکے موقعے وچ جا کے، کڑماں ڈھاہ دتے منجے اوئے، دوراں کھیس جے وچھا کے۔ کڑماں ڈھاہ دتے منجے تے دوراں کھیس جے وچھا کے، او ساڈی بہہ گئی جنج اتے منجیاں دے جا کے۔ کڑما لے آندا پانی اوئے روہ کیوڑے جے پا کے۔ اودوں ویکھیا میں تینوں اوئے نگاہ جنج وچ ٹھا کے، توں مینوں نظرے نہ آیوں تے بہہ گیا ڈھیری میں ڈھاہ کے۔ مینوں قسم آ خدا دی، ڈٹھا نہیں بلاں نال لا کے۔ مینوں قسم آ خدا دی، ڈٹھا نہیں بلاں نال لا کے۔ چلیا جاویں گا مہمندا، بھتیا لے آویں ویاہ کے۔ جے توں جاویں نا مہمندا، تے لے جو ہور کوئی ویاہ کے۔ ساری عمراں دا مہمندا اوئے بہہ جائیں گا داغ جے لوا کے۔ جدوں ایہناں جواب کیتا تے مہمند نے سوچیا، چلو بھرا توں ہو گئی آ تے میتھوں نہ ہووے۔ چٹھی لکھ دتی دھی آلے نوں، میں راضی، میرا خدا راضی، توں ایہنوں ڈولا دے دے۔ میں راکھا بیٹھا، بندہ کوئی نہیں شہر دے وچ۔ لے وی ایہہ چٹھی جا کے میری دھی آلے نوں دے دئیں۔ لے کے چٹھی آ جاندا، آن کے دھی آلے نوں دے دتی۔ دھی آلے نے آکھیا، لے وی تمبو کناتاں ذرا کھچ کے لا لو، میں جنج اک مہینہ پورا رکھنی اے۔ تمبو کناتاں کھچ کے لا لئے۔ اودھروں جنہاں دی ڈالی لٹی آ، اوہ دلی اپڑ جاندے نیں۔ اک جا کے بادشاہ دے اگے فریاد کردے نیں، بھلا وی کیہڑی فریاد کر کے دسنی چاہندے نیں۔ او ڈالی لٹی بادشاہ دی، دلی دے دہائیاں۔ ڈالی لٹی بادشاہ دی، دلی دے دہائیاں۔ توں سن قبلے بادشاہ اوئے دیساں دیا سائیاں۔ ہائے نی راہیں ٹرن کواریاں کسے نہیں اٹکائیاں۔ ایہہ ننگی ہوئے ہتھیں دولتاں تساں بھن چلائیاں۔ ایہہ ننگی ہتھیں دولتاں تساں بھن چلائیاں۔ شینہ بگھیلا بکری تے بھانڈے اک پیائیاں۔ ایہہ بوہے تے آ کے میری داد جن دھماں نے پائیاں۔ حکم دتا بادشاہ نے اوئے کر کے چڑھائیاں۔ اوہ دن رت پین کل جوگناں چڑھ کے پہاڑوں آئیاں۔ رت پین کل جوگناں پہاڑوں آئیاں۔ لودھی اور رمبے شہر نوں مغل دین دہائیاں۔ او لودھی اور رمبے شہر نوں مغل دین دہائیاں۔ مل مل ماریے سورمے جنہاں خصماں نے پائیاں۔ ایس طرح جدوں جواب کیتا، اک واری آ جاندی اے اس ویلے کیہدی؟ بادشاہ دی۔ اک اپنی فوج دے نال جواب کردا اے۔ کوئی ہن آہندا میں میرداد دی نونہہ بنھ کے لیاؤنی آ، کوئی آہندا میں دھی بنھ کے لیاؤنی آ۔ اک واری آ جاندی اے بادشاہ دی وی، اک فوج دے نال کیہڑی جواب کردا اے؟ آہندا بولدے چلو فارسی اوئے سب نیناں کوٹی۔ ایہہ دارو چھکا بہتیاں نہ آوے ٹوٹی۔ متھیاں دے اگے رکھ لو ڈھالاں دیاں اوٹی۔ ایہہ متھیاں دے اگے رکھ لو ڈھالاں دیاں اوٹی۔ میں سورمیاں دا فرق نہ ہوئے وانگر کھریاں کھوٹی۔ تسی رمبا مارو میرداد دا، مگروں پا دیو لوٹی۔ کہندا رمبا مارو میرداد دا، مگروں پا دیو لوٹی۔ گوریاں بنھ لیاؤ رانیاں اوئے وڈی تے چھوٹی۔ بنھ لیاؤ رانیاں اوئے وڈی تے چھوٹی۔ شہر دلی وچ آن کے فیر کھانی آ روٹی۔ ایس طرح جدوں جواب کیتا، اک وار وی چڑھائی کر کے کدھر رمبے شہر نوں لگے آؤندے نیں تے کس طرح آؤندے نیں۔ چڑھیا اکبر بادشاہ اوئے کر لیندا ای ڈھائی۔ لکیں کسیاں ای پیٹیاں برچھی لٹکائی۔ رمبے شہر دوالے تے جا کے گھمنا پائی۔ او رمبے شہر دوالے تے جا کے گھمنا پائی۔ میرداد پت ویاہون ٹر گیا، پچھے خبر نکائی۔